استاد، لندن وچ اوہناں نے کمنٹ کیتا وا تے توں کرسیاں کر لا تے اندر بہہ کے گل کردے آں۔ لندن چ جی ساڈی سسٹر نے کمنٹ کیتا ہے، ماشاءاللہ بڑا ہی پیارا کمنٹ کیتا۔ کرسیاں۔ الحمدللہ جی، جیہڑے جنت گل واسطے دلیا تیار کیتا سی نا، کھچڑی دلیا تیار پاؤڈر کر لیا وا، بھن کے میں بھن لیا سی ہن۔ تے ہن جیہڑا نا اینوں میں پاؤڈر بنا لیا، بالکل ایداں چھان کے تسی آٹے طرح کر لینا۔ ہجے وی ایہدے وچ تھوڑے دانے دار ہیگی، کیونکہ چاولاں دا نا ایداں وا جیویں سوجی نہیں ہوندی، بریک سوجی دا پاؤڈر، سیم اوداں دا بن۔ کہ ایہہ نہیں کہ صرف کلے برتن ہی میں چمکانی آں، برتن وی تے گھر دی ہر اک چیز جیہڑی نا صاف ستھری کر کے چمکا کے رکھ دیندی۔ ہن جداں میں دھو دتی، میں رکھ وی سکدی آں کہ ہوا نال آپے خشک ہو جاؤگی تے بعد چ فیر ایہنوں ڈھک دیندا، پر نہیں، میں کپڑے نال ایہنوں خشک کر کے تے فیر اتے کپڑا پا کے تے ڈھک کے رکھدی آں۔ تاکہ دیکھو ہجے تک لگے ہوئے آ تے آہ چیز اپر وی دیکھو کوئی شے نہیں مٹی ہیگی تے ایداں نویں نکور چمکدی پئی ہے۔ ایہہ صرف احتیاط۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں جی سٹارٹ۔ روٹی جیہڑی نا ٹٹ گئی، ایہدا جوڑ لینے آں۔ ایہہ کی کہندی ہن؟ امی، ایہدے کول بہہ جاؤ۔ آ، میں آکھیا چھنکنا جے توں چا دے، میں چھنکنا چک کے دیاں؟ ہاں، میں چا لیونی، توں چھنکو، سوٹی نال۔ میں چک لیونا، تسی آ جاؤ کڑی دے کول۔ ہاں، نہیں، توں چا۔ میں پچھیا بھئی ایہہ کی بنا رہی ہیں آہ والا؟ کھچڑی دلیا بنان لگی ہاں۔ جنت واسطے؟ ہاں جی۔ پہلے تے اینوں اگ تے کیوں رکھیا؟ کل میں دھپ لوائی سی نا، تے کل تھوڑے تھوڑے نا سیلابی جیہے سیگے۔ تے اوس میں کہیا خشک وی ہو جاؤگے، اس طریقے پانی ایہناں دا اچھے طریقے نال ڈرائی ہو جاؤگا۔ نالے جیہڑا چنے جیہڑے نا، اوہ نرم جیہے ہو گئے، نمی جیہی ہے۔ ایہہ تھوڑے کرکرے جیہے ہو جان، بھنے جان گے، جیویں چنے بھنے ہوندے آ۔ کپڑے دھون دی ارادہ ہے؟ ہاں جی۔ کڈھ تے انج لے کے جیویں سارے دھونے آ؟ سارے دھونے۔ کنے کو ہے؟ تھوڑے آہی آ جیہڑے چار پنج تے پئے آ، کیونکہ زیادہ ہو جانے آ تے دھپ وی نہیں ہیگی۔ فیر نا سکدے نہیں ہیگے جلدی کپڑے، فیر اودے گلے، فیر اندر رکھ دئی دے، فیر اوہ اک دوسرے دے وچ سمیل مارن لگ جاندے۔ آ ہن دھپ نکل آئی آ، چھیتی کر لا فیر دھو لا، ٹائم نال دھو لا۔ دھپ ماشاءاللہ کڑکنی نکل آئی آ۔ دیکھ یار، توں کپڑیاں دا ناں لیا، دھپ نکل آئی پہلے۔ آ دیکھو، پہلے ہے ہی نہیں سی۔ مقدس، توں تاں کہہ رہی سی تھوڑے جیہے کپڑے آ، تاں توں فیر منجی بھر لئی کپڑیاں دی۔ ایہہ تھوڑے جیہے تاں نہ ہوئے۔ تے آ تیرا دھوتا نہیں ہویا آ؟ آ ہن توں اک دو واری کیتا آ۔ کیہڑا؟ ایہہ۔ ایہہ میں استعمال کیتا ہے۔ اک دو واری کیتا نا۔ اودوں گئے سالن لگ گئے۔ اچھا، سالن لگ گئے سی، سالن لگ گئے تے دھو لیا جی۔ واہ جی واہ۔ ایہدا مطلب ہے شام نہیں ہون دینی ایہناں کپڑیاں تے۔ کم ہور بہت بتھیرے نیں آپاں نوں۔ تے آہ دیکھو جی، آہ نواں سیاپا پیدا ہو گیا۔ اودھروں کلر مکایا ہے تے ایتھے حالانکہ کلر جی ہے ہی نہیں سی۔ آہ دیکھو، ایہہ کلر ہن لگنا شروع ہو گیا۔ ہن میری وی ضد ہے کہ میں ایتھے پلستر نہیں کرنا، ایتھے ہی ایہدا کوئی حل کرنا، کیونکہ تھوڑی جگہ ایہدا ایتھے حل ہو جائے گا۔ ایتھے تے آہ نکر دے وچ جی ایہہ وی کلر لگ رہیا ہے، ایہہ دیکھ لو، ایہہ وی کلر ہے ایتھے۔ ٹراؤزر؟ نہیں، ایہہ دوسرا اپر۔ نہیں، ایہنوں تاں نہیں کیتا استعمال، رہن دے، دھوتا ہویا۔ ایہنے ڈگ پینا امی۔ الحمدللہ جی، سرف میں وچ پا لیا، پانی وی ہو گیا تے ہن جی کپڑے وچ پا دینے۔ پہلے نا میں مشین ایدی گھما دیندی سیگی تے اوہ فیر نا جھگ جیہی بن کے سرف سارا نکل جاندا۔ ہن اس لئی کپڑے پہلے پا کے فیر چلانی مشین۔ بسم اللہ۔ الحمدللہ جی، جیہڑے جنت گل واسطے دلیا تیار کیتا سی نا، کھچڑی دلیا تیار پاؤڈر کر لیا وا، بھن کے میں بھن لیا سی ہن۔ تے ہن جیہڑا نا میں پاؤڈر بنا لیا، بالکل ایداں چھان کے تسی آٹے طرح کر لینا۔ ہجے وی ایہدے وچ تھوڑے دانے دار ہیگی، کیونکہ چاولاں دا نا ایداں وا جیویں سوجی نہیں ہوندی، بریک سوجی دا پاؤڈر، سیم اوداں دا بن جاندا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے الحمدللہ جی، کپڑے شپڑے دھو کے جی ویہلے ہو گئے آں۔ تے یقین کرو کہ جدوں کپڑے دھوئی دے نا، فیر سوچی دا کہ ہفتہ سکنے نہیں ہیگے کپڑے۔ ہن دھوتے آ، ہن دیکھو قسمت نال ہی سکن گے۔ تے بس ایہہ دعا کرنی کہ کل دھپ نکل آوے کڑکنی، تاکہ کپڑے کھولیے تے سک جان۔ تے ماشاءاللہ آسمان وی نا صاف ستھرا ہو گیا وا۔ تے اج نا دھپ نکلی سی، شکر الحمدللہ، اسے کر کے میں مشین لائی سی۔ تے جنت گل ساڈی نے وی اج بہت تنگ کیتا۔ جدوں کپڑے دھوئی دے نا، جس دن کپڑے دھونے، اس دن ایہنوں پتہ لگ جاندا، ایہنے تنگ کرنا ہوندا ہر صورت۔ اوہدی وجہ توں جی اج ادھے کپڑے میں دھوتے آ۔ ہاں جی، اسی میاں بیوی نے رل کے۔ رل کے ادھے کپڑے جی مینوں دھونے پئے، کیونکہ جی میرے کول وی چپ نہیں کیتی، امی کول وی نہیں کیتی، پتہ نہیں کی روئی جاوے، روئی جاوے۔ اج ایہنے میرے توں کپڑے دھوائے جنت گل نے۔ جنت گل نے بتا۔ ہن ماں ایہدی چکدی سی تے چپ کر جاندی سی۔ شرم تو نہیں آ رہی نا؟ ہیں؟ شرم تو نہیں نا آ رہی؟ ہیں؟ دعا کرو جنت، کل بھی دھوپ نکل آئے تاکہ کپڑے تمہارے بھی خشک ہو جائیں، ہمارے بھی خشک ہو جائیں۔ کل توں دھوپ نکلے تو میں نہائیاں نہائیاں کروا دیں۔ ہاں، نہائیاں نہائیاں کروا دینیاں۔ آخری سوٹ جی ہن وچ میرا ہیگا، ایہہ وی دھو رہیا میں۔ اس توں پہلے جی امی دے کپڑے سچ میں ہتھاں تے دھوتے آ مقدس۔ امی مشین چ جی دھواندے ہی نہیں ہے، تے فیر امی دے کپڑے میں ہتھاں تے دھوتے آ۔ اک دوپٹہ امی دا تے اک قمیض۔ آ چک کے اندر لئی جا، ایہہ جرسی میری اندر چک کے لئی جا۔ موسم جیہڑا نا تریل پینی شروع ہو گئی ہے۔ نہیں، میں پا لینا، پہلے میں سوٹ تے اک دھو لواں۔ باقی جیہڑے کپڑے اسی دھوتے سیگے، نال نا ہن دوسرا اندر میں رکھ دتے سی، کیونکہ باہر فیر تریل پینی شروع ہو گئی، گلے ہو جانے سیگے۔ گلے تاں ہو جانے سی۔ توں چھیتی کر اندر جا، امی اوہ بسترا پاندے پئے۔ ٹیبل تے رکھ دتے۔ امی اوہ بسترا اندر پاندے پئے تے جا کے بسترا امی نوں چھنڈ چھنڈ کے پا دے۔ اچھا۔ بازو توں نہیں چکا جاندی رضائی۔ الحمدللہ جی، کپڑے تے اسی الحمدللہ جی دھو لئے آ، تے جیہڑا دوسرا رہ گیا نا کہ مشین جیہڑی اوہ وی دھو لئی آ، تے ایہنوں ہن کپڑے نا خشک کرنا۔ کہ ایہہ نہیں کہ صرف کلے برتن ہی میں چمکانی آں، برتن وی تے گھر دی ہر اک چیز جیہڑی نا صاف ستھری کر کے چمکا کے رکھ دیندی۔ ہن جداں میں دھو دتی، میں رکھ وی سکدی آں کہ ہوا نال آپے خشک ہو جاؤگی تے بعد چ فیر ایہنوں ڈھک دیندا۔ پر نہیں، میں کپڑے نال ایہنوں خشک کر کے تے فیر اُتے کپڑا پا کے تے ڈھک کے رکھدی آں، تاکہ فیر دیکھ لو سال ہو گیا، ہجے وی تسی دیکھو گے نا ایہدی اُپر والی پٹی ایداں لگ رہی ہے کہ جیویں اج لئی ہے مشین۔ ایہہ سٹیکر دیکھو ہجے تک لگے ہوئے آ تے آہ چیز اُپر وی دیکھو کوئی شے نہیں مٹی ہیگی تے ایداں نویں نکور چمکدی پئی ہے۔ ایہہ صرف احتیاط اور ایہدی سانبھ جیہڑی ہے اچھی ہووے نا تے فیر چیز ایداں لگدی 10 سال بعد وی کہ نویں ہے۔ ہاں، شکر ہے جی اللہ دا کہ جنت گل سویر دی ستی تے ہن ستی جا کے، صبح اٹھی ہوئی ہے۔ ہاں؟ میں کہیا مشین صاف ہوئی پئی ہے، خشک کر دتی ہے، ہن کچن ذرا اندر ہو تاکہ میں ڈھک دینی ہاں۔ اوکے ہو گیا۔ کیونکہ ایتھے تریل نال فیر گلی ہو جاندی۔ اج جی اسی دُدھ لین میاں بیوی اکٹھے چلے آں، کیونکہ مقدس کہندی تھوڑا میرا وی چکر کڈھا کے لے آؤ۔ تھک وی جی اسی بڑے گئے آں تے ٹھنڈ وی جی مینوں بڑی لگ رہی ہے۔ مشین مشون چک دتی، سارے کپڑے وی مقدس نے لاہ کے رکھ لئے، صرف اک میرا سوٹ باہر کھڑا وا۔ ہاں جی، بوتل لے لئی؟ بوتل تے لے لئی۔ میں کہیا کہ نا دوسرا اج روٹی توں تے لیٹ ہو گئی سی تے میں کہیا تینوں آندے ہے نا آپاں تندور تے روٹیاں کھا۔ امی نوں پچھ لیا کنی کھانی؟ اک کھانی میں۔ اک میں کھانی، توں؟ میں وی اک۔ اک، تن؟ میں مرنڈا وی لینا رستے چ 5 روپیاں دا۔ لے لیا۔ مرنڈا وی لینا ہے میں۔ چل آ جا فیر۔ موٹر سائیکل جی میں باہر پہلے ہی کھڑی کر لئی ہے۔ آہ دیکھو، تالا لا دے، تالا، کنڈی نہیں، تالا لا دے۔ دُدھ پتہ نہیں چویا ہے۔ بھائی ہوری فون تے لگے ہوئے۔ السلام علیکم۔ بھائی جان، ددھ آپے ای پا لئیے؟ لو جی، آپے ای پانا پینا ددھ۔ ایہہ پیا ددھ۔ آہ تھیلے وچ پا۔ روٹیاں کتھے آ؟ میں تاں کہیا روٹیاں کتے رستے چ نہ ڈیگ دیو۔ لا لیا تالا؟ کہ تالے وچ الفی سی؟ الفی سی تالے وچ، اینی دیر لا دتی۔ نہیں، اوہ لگدی نہیں پئی سی، فیر میں گھما کے کڈھ لئی، میں کہیا تالا لگ گیا۔ میں جدوں کھچ کے دیکھیا تے اوہ لگیا ای نہیں۔ دوبارہ فیر۔ جنت جیہڑی اے نا، ستی وی ماشاءاللہ۔ میں تاں کہیا، امی کہہ رہی میں اودوں دی ادھر آ۔ انج کیوں ہوئے پئے او؟ دھیان ایہدے لے۔ اچھا، ایہدے لے۔ ایہہ تاں ماشاءاللہ، ایہنے تھوڑی تھوڑی اکھاں پٹیاں ہوئیاں۔ اوہ، چپ، چپ، چپ۔ چپ، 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 چپ۔ اچھا۔ لے جی، کم ویکھ لو، ایندے توں ای سانوں ڈرنا پے رہیا۔ آہ ددھ آیا پیا مقدر، اینوں ہن نا چھیتی چھیتی چاہ بنا لا یار۔ میں وی ٹھریا پیا، ٹھنڈ لگی پئی لتاں نوں۔ کی رکھیا؟ سالن۔ سالن؟ تے چاہ نہیں بنانی؟ پہلے سالن گرم کر کے تے گرم گرم روٹی کھا لینی، اس توں بعد فیر چاہ اتوں گرم گرم پی لاں گے اندر بہہ کے۔ روٹی آپاں ایتھے کھا لینی تے چاہ اندر بیٹھ کے پینی۔ تے چاہ، روٹی دے نال نہیں چاہ سہی؟ فیر مزہ ای نہیں آندا روٹی۔ ہائے، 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 چائے نوں کیوں توں بے عزتی کر رہی ایں؟ اللہ دی بندی، چائے دے نال روٹی کھانا، میں نا اینا سواد بکرے دے نال، پاویاں دے نال نہیں ہوندا جنا چائے دے نال روٹی کھان دا سواد ہوندا۔ چاہ صبح دے ٹائم کھائی دی اے نا، روٹی ربڑ کھا لئی دی اے۔ چاہ ٹھنڈی ہو جاندی اے۔ جنت مینوں پین نہیں دیندی گرم گرم چاہ۔ اوہ ایداں ای ہوندا۔ میں تے ترسی پئی آں چاہ پین نوں گرم گرم۔ اس کر کے میں کہیا بعد چ پیواں گے۔ چلو ٹھیک اے، جداں توں خوش اوداں میں خوش۔ آہ جی اک رضائی ساڈے کول رہ گئی اے مقدس۔ اوہ آنٹی نوں کہہ کہ آنٹی، اگر تسی سانوں اوہناں دا گھر دکھانا، دکھا دے۔ پتہ ای جنی دیر ایہہ رضائی ایتھے پئی اے نا، آپاں اونی دیر اللہ پاک نوں جواب دیاں، اللہ نوں۔ نہیں، میں انشاءاللہ تاکہ اوہ وچاری اتے لوے، ٹھنڈ دے وچ اوہنوں سکون آوے۔ جدوں ٹکرے گی نا، دروازے دے کولوں لنگھ کے جاندے آ صبح دے ٹائم۔ ہاں۔ اودوں فیر اوہناں نوں آواز دے داں گے تے اوہناں نوں کہواں گے سانوں گھر پہلے دکھا سو۔ سن کے کم تے جان توں پہلے، آنٹی تیری مہربانی، تیری منت والی گل اے، سانوں گھر دکھا دے، چا کے اس بزرگ دے اتے جا کے پائیے تے دعا دین۔ انشاءاللہ۔ جنہاں نے رضائی بھیجی اوہناں نوں۔ ٹھیک۔ ایتھے گھرے پئی رہوے گی، آپاں گنہگار ہونے آں۔ ہاں جی، صحیح ہو گیا۔ نہیں، انشاءاللہ صبح نوں میں جداں ای ٹکردی نا، ہاں، تے آنٹی نوں کہنے آں کہ آنٹی سانوں اوہ گھر وکھا دیو تے اسی اوہناں نوں رضائی میں اج پتہ کیتا سی جدھر کم کردے، کہندے اج اوہنے چھٹی کر لئی، اوہ اج آئی نہیں۔ اچھا۔ امی، چلو اندر، تہاڈی روٹی لے کے آ رہے آں، سالن گرم ہو رہیا۔ مقدس، ہاں جی۔ چاہ رکھی کوئی نہ؟ رکھ لی سر۔ تے امی دی تسبیح کتھے اے یار؟ نہیں لبھن ڈئی۔ دوجی تسبیح، گرین کلر دی۔ امی آپ ای رکھی اے۔ کپڑے جتھے نہیں۔ ہن مینوں پچھدے پئے نیں تسبیح مینوں دے، تے میں اوہ دیکھی کل تے ٹنگی نہیں ہوئی کتے ہور رکھ۔ دیوار دے نال نی جیہڑی کل لگی، اوتھے ٹنگی۔ اوتھے کالیاں ٹنگی۔ امی کہندی مینوں گرین تسبیح دے۔ گرین تسبیح امی نے سنبھال کے رکھی۔ چلو۔ مینوں یا تاں پتہ نہیں باہر دے دتی کسے نے۔ نہیں دتی، کل پڑھدے پھردے سی۔ پتہ نہیں۔ کالی تسبیح ٹنگی، لے، آہ شاپر دے تھلے ٹنگی تسبیح۔ آہ ویکھو۔ تسبیح شاپر تھلے ٹنگی ہوئی اے تے کہندے مینوں لبھ نہیں رہی، لبھ نہیں رہی، لبھ نہیں رہی۔ چائے چیک، چینی چیک کراں۔ یار، پیالی چ چائے پائی کر مقدس۔ زبردست چینی کنگ۔ ہور نہ پائیں۔ ہر چیز۔ ہاں، اک دم برابر۔ ہاں جی، میری چائے کتھے؟ تہاڈی چائے تے حیران کیوں ہوئی جاندے؟ حیران ہو گیا بھئی میں کہیا میری چاہ نہیں لے کے آیا، فیر کپ وچ پا آئی اے۔ مرضی تیری۔ پی لو، پی لو امی، ٹھنڈ ہیگی، کوئی تہانوں وی گرمائش ہووے۔ مقدس، اک سسٹر نے، اوہناں دا نام نہیں مینوں یاد، لندن وچ اوہناں نے کمنٹ کیتا وا، تے توں کرسیاں کر لا تے اندر بہہ کے گل کردے آں۔ لندن چ جی ساڈی سسٹر نے کمنٹ کیتا، ماشاءاللہ بڑا ای پیارا کمنٹ کیتا۔ کرسیاں رکھ کے آ، فیر اندر امی نال بہہ کے گل کردے آں۔ لائٹ جی ساڈی چلی گئی اے، تسی جیویں کہ دیکھ رہے او اندھیرا ہو گیا، موبائل دی روشنی اے۔ تے لندن وچوں سسٹر نے کمنٹ پتہ کیتا اے کہ میں سکرین شاٹ وی لا دیاں گا۔ کہندے کہ بھائی عمران، کہ میں پاکستان سے آئی ہوں اور لندن میں میں کالا صابن پاکستان سے لے کے آئی ہوں، لیکن برتن پھر بھی نہیں اس طرح صاف ہوتے۔ مے بی شاید اوہنے ایہہ وی نال کہیا اوہناں میری بھین نے کہ تسی برتناں تے ریت استعمال کردے او، یا کسے ہور نے ریت دا ناں لیا، مینوں نہیں اچھی طرح یاد۔ ریت نال وی ہوندے، لیکن آپاں ریت نہیں استعمال کردے۔ آپاں نہیں استعمال کردے، ویسے میں دسدی ہاں کہ استعمال ہوندی اے۔ ہوندی ہیگی۔ تے اس بھین دی ایہہ گل سن کے نا جی، تے میرے دل نوں بڑا ہی چنگا لگیا کہ ساڈی بھین چلو پاکستان دی کوئی چیز تے لے گئی نال۔ ہاں جی۔ کالا صابن، اوتھے اک تاں گیس ہوندی اے تے اوتھے برتن وی نہیں کالے ہوندے، کالے صابن نال تھوڑا جیہا رگڑن نال صاف ہو جاندے ہونے۔ ہاں جی۔ تے چاہ پی لئی تسی ہن امی؟ اج دا ولاگ تے اسی ایتھے اینڈ کردے آں۔ امید کردے میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا گا۔ تسی ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ پی لو امی چاہ ہن۔ باہر جی بالکل گھک مک ہنیرا ہو گیا۔ ویسے لائٹ اج کل بڑی تنگ کر رہی اے نا، دیہاڑی جی بڑی واری لائٹ جاندی اے، منٹ بعد آ جاندی اے۔ آہ ہارن شروع ہو گیا۔